السلام علیکم سارے ویراں دوستاں نوں۔ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان ہے، نہایت رحم کرن والا ہے، جیہڑا زمین و آسمان دا مالک ہے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے ہی خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ موسم جیہڑا وے اج ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے تے پورا جیہڑا وے اوہ وگن ڈیا وے تے اللہ تعالیٰ اس بارش نوں ساڈے واسطے باعث رحمت بنائے۔ تے ایہہ جیہڑی بارش ہے، ایہہ سجنو فصل واسطے بڑی فائدہ مند ہے۔ جیہڑے اتوں رب نے مینہ پا دینا نا، اس مینہ دا اس فصلاں نوں بے شمار فائدہ وے۔ اک تے اسی جیہڑا پانی لگانے آں، اوہدی بچت ہو جانی ہے، تے دوسرا اتوں کنیاں جیہڑیاں پیندیاں نیں نا، ایہہ سمجھو کہ سونا ہی برسدا رب دی طرفوں۔ تے اللہ دا اسی بڑا شکر ادا کرنے آں کہ اوہ ساڈے واسطے ہر طرح دا موسم پیدا کردا ہے۔ موسم بالکل تقریباً بدل چکا ہے، لیکن ٹھنڈ جیہڑی ہے اوہ اپنی جگہ تے برقرار ہے۔ تے ایدھر ہے جناب ساڈیاں فصلاں، تے تہانوں دکھانے آں فصلاں دے اُتے ماشاءاللہ فل جیہڑا وے اوہ عروج ہے۔ تے اس طرف ہے جی ساڈا نال ڈیرا، تے اودھر وی تہانوں لے کے چلنے آں تے اوتھے دکھانے آں اودھر دے وی کوئی چھوٹے چھوٹے جیہڑے نا مناظر۔ تے الحمدللہ سانوں پنجابی ہون تے بڑا مان ہے، بڑا فخر ہے، کیونکہ پنجابی جیہڑی ہے اوہ ساڈی مادری زبان ہے۔ تے ساڈا جیہڑا پنڈ ہے، ساڈا پنجاب ہے، ساڈا پاکستان ہے، ایہدے جیہا سوہنا دنیا تے کوئی خطہ نہیں۔ لوک اپنے اپنے ملکاں دی، اپنی اپنی جگہ دی جناب مثالاں دیندے نیں، لیکن اسی مثالاں دینے آں اپنے پنڈ دیاں کہ ماشاءاللہ پرامن ماحول، بڑا خوبصورت جناب کھیتاں دا نظارہ۔ تے ایہہ کسے یورپ نالوں، کسے دوسرے ملک نالوں گھٹ سوہنا نہیں، کیونکہ اللہ نے سانوں سارے موسم دتے نیں، گرمی، سردی، بہار، خزاں تے برسات، تے اسی اوہناں نوں کرنے آں فل انجوائے۔ تے اوہدا لکھ لکھ واری شکر ہے، جس طرح دا وی اوہنے موسم جیہڑا سانوں عطا، کیونکہ ہن گرمی جیہڑی ہے اوہ ہون والی ہے شروع، تے موسم دے بدلن دے آثار جیہڑے نیں اوہ بن چکے نیں۔ تے ایہہ جی فصل ماشاءاللہ، ایہہ شٹالا وے تے پراں جیہڑی ہے نا اوہ لگی ہے گندم، تے گندم دے اُتے بڑا روپ ہے ماشاءاللہ، پوری جیہڑی ہے نا اوہ جوبن دے اوپر ہے۔ تے ہن تہانوں میں دکھانا جناب، اس طرح جیہڑی فصلاں نیں نا اوہناں دی صورتحال۔ ماشاءاللہ جی، ایہہ فصل ہے گندم دی، اور گندم دا کھیت جیہڑا وے، ایہنوں پانی ہلکا ہلکا جیہڑا نا بارش دا اوہ لگ چکیا ہے۔ تے بارش جیہڑی ہے اوہ وقفے وقفے دے نال ہو رہی ہے، کدی بند ہو جاندی ہے تے کدی چلدی ہے۔ تے ایہہ دیکھ سکدے ہو، بارش کافی صبح دی ہوئی ہے، چار پنج دفعہ جیہڑی ہے نا ہو چکی ہے۔ بڑی پرانی بیری، بیر ایہدے اُتے لگے نیں، لیکن بڑی دور نیں، اوپر اسی جیہڑا نا پہنچنا ساڈے واسطے اوہ بڑا مشکل ہے۔ تے بیری جیہڑی ہے نا اوہ چھپڑ دے وچ وی جیہڑی ہے نا اوہ لٹک رہی ہے، تے پھل اس طرف ہی لگا، لیکن اسی اودھر وی جیہڑا نا اوہ اسی نہیں جا سکدے۔ سلپنگ جیہڑی ہے اوہ بڑی ہے، سلپ ہو چلا ہاں تے بڑے دھیان دے نال جیہڑا نا گزرنا پیندا وے۔ اسی ہن آ گئے ہاں جی پکی جگہ دے اوپر۔ ایتھے کارپٹ جیہڑا نا روڈ اوہ بنیا وے تے ایہہ نیں ساڈے پنڈ دیاں مڑھیاں۔ ایتھے جی جیہڑے ساڈے پنڈ دے ہندو برادری ہے، اوہ اپنے مردیاں نوں جیہڑا ہے نا، اوہ ایتھے جلاندے نیں، جو وی اوہناں دی رسومات نیں، اوہ ایتھے ادا کردے نیں۔ تے ایتھے پہلاں اوہناں دے چھوٹے چھوٹے ڈھیریاں جیہڑیاں ہن بنیاں ہوندیاں ہن، تے ہن کوئی نظر نہیں آ رہی، کوئی ایسا آثار نظر نہیں آن ڈیا دا۔ تے بہرکیف اوہناں بڑی پیاری جیہڑی ہے نا اپنی جگہ نوں ایہہ بنایا وے۔ تقریباً بیگھہ اک جیہڑا ہے نا، اوہ ہے وے، جیہنوں ادھا کلہ کہندے نیں۔ میں جی پہنچ چکیا واں اپنے ڈیرے دے اوپر، تے ایدھر جی ڈنگر بجھے نیں، تے اس طرف طیب لے کے آ رہیا وے پٹھے، تے ایہہ پائے گا جانوراں نوں پٹھے جناب، پہلاں کترے گا۔ تے جانوراں نوں بھکھ جیہڑی اے نا، اوہ بڑی لگی اے۔ تے بے صبری دے نال جناب سارے جانور جیہڑے نا میرے ول ویکھن ڈئے نیں کہ سانوں ہن ویڈیو بنن ڈئی تے ٹائم نال جیہڑا اے نا اوہ چارہ ضرور ملے گا۔ ہاں تے جب لیاندے نیں پٹھے؟ ہاں جی۔ کنے پھیرے لیاندے نیں؟ اٹھواں تے نواں پھیرا ہن لے کے آندے۔ ویری گڈ، ویری گڈ جی، اٹھواں تے نواں پھیرا۔ تے ایدھر جی میرے ایس طرف جیہڑا نا اوہ آ رہیا وے عدنان۔ عدنان وی پٹھے لے کے آ رہیا۔ عدنان، ٹھنڈ ہے وے؟ تے موسم کیسا اے اج دا؟ صحیح اے۔ اچھا موسم؟ چلو جی ٹھیک اے۔ طیب تے طاہر تے عدنان جیہڑے نیں نا، اوہ کر رہے نیں جانوراں دے نال جناب شرارتاں، تے اتے بہہ کے تے ایہناں دے سوار ہون ڈئے نیں۔ کیا بات! اوئے مارن دے، ویکھ کے دھیان نال۔ طاہر، دھیان نال۔ ایہہ دیکھو جی، بچے نال گل آ، فل جیہڑا نا، اوہناں نال فنی جیہڑا نا پرینک کر رہیا۔ لو جی، ایہناں نوں ہن لے کے چلے نیں ڈیرے دی طرف، تے ڈیرے تے جا کے ایہناں نوں پان دے جی چارہ۔ ماشاءاللہ وچ اک بھیڈو جیہڑا نا بڑا تگڑا اے اور اوہدے اتے سوار ہو کے جان ڈئے نیں تے اوہنوں وی ذرا بھار نہیں اے۔ چلو چلو، لے جاؤ، لے جاؤ، لے جاؤ۔ ٹھنڈا موسم، ٹھنڈیاں ہواواں تے ٹھنڈیاں یاداں۔ تے بڑا ہی جناب سورج جیہڑا نا اوہ ہن نکل آیا وے، تے پر اوہدے نکلن دا وی تے اوہدے جان دا وی بالکل کوئی پتہ نہیں چلدا، کس ٹائم نکل آندا، کس ٹائم غائب ہو جاندا۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔